السلام علیکم دوستو امید کرن تو سارے خیر خیریت نہ ہو دے میری دعا اللہ تعالی اپنی حفظوں میں رکھے اج دی ویڈیو شروع کرنے ہیں ماشاءاللہ جی ٹھنڈا موسم بنے ہیں بڑا خوبصورت موسم بنے ہیں پانچ سات دن ہو گئے نے بڑا ٹھنڈا موسم میں بارش کافی ہو گئی ہیں بارشاں ایسا کچھ ویکھ رہے ساڈا تے ماشاءاللہ کافی پانی ہے تے اج بکریاں کھولیاں اسی باہر ماشاءاللہ ساریاں روز کھولنی دی ہیں بکریاں ہن تے میں چلو جی پاپا انو دکھانے ہیں اے اسی لے چلے ہیں اوتھر اوتھر نوں بیرین شریے کھوا لنے ہیں ٹھیک ہے اے دیکھو تسی ماشاءاللہ اس نے کافی پیچھے رہے یہ بندہ پیچھے ہی باقی ماشاءاللہ باہر ہریالی چیک کرو سردیاں دا موسم شروع ہو گیا ہے ڈیرے چ کافی چینجنگاں کیتیاں ماشاء ان شاء اللہ کل تینوں ڈیرے دی ویڈیو سینڈ بناوا تینوں چل اپلوڈ کرا دا اج تینوں دکھانے ماشاء اللہ باہر دا ویو کافی بدل ہویا ماشکا بابا ہفتہ ہو گیا شروع ہویا بدل موسم سرما دا آغاز ہو گیا ایتھے ماشاءاللہ پٹھ دا شوق کرو کال دی ماشاءاللہ ہلی پٹھ چینی وچ کافی اٹھ دس لے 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 نے کار دے ہڈے چار وے ماشاءاللہ ہاں کرنے آ ہر کے پتر میں دکھانا اے دوستو اتھے آ دے ماشاءاللہ اینیاں نے اتھے کھوال لین کیکر ماشاءاللہ اے ویڈیو ہی آئی دی میرے کرنے تنہیں ویڈیو پسند آئی ہے اگر ویڈیو پسند آئی ہے لائک کرو کمنٹ کرو شیئر کرو منوں دی اجازت اللہ حافظ